شک ایسے مومن کامیاب ہو گئے جنہوں نے اپنے نماز کے اندر خشیت اختیار کی۔ نماز نو بہتر کرن اور نماز تے محنت تواڈے سامنے میں کوشش کر رہا کہ وہ چیزاں اسی سیکھ لئیے جڑیاں قرآن و حدیث دے اندر انسان دی نماز نو بہتر کرنے واسطے آئی ہیں۔ 18ویں سپارے دی پہلی آیت جڑی میں پڑھی ہے وہ سانوں پتہ چلیا کہ اللہ تعالیٰ کہندا ہے کہ مینوں خشیت والی نماز پسند ہے اور تواڈے وچوں وہی لوگ کامیاب ہون گے جڑے نماز دے اندر خشیت اختیار کرن گے۔ خشیت والی نماز اللہ کو چاہیے۔ قرآن مجید دے وچ ہور بھی اگلی والی سورت پڑھی ہے دے وچ بھی خشیت دا معنی ہے خوف کھانا، ڈرنا، پنجابی کہندے نے کمبنا، جھک جانا، دب جانا، عاجزی اختیار کرنا۔ تے تعلیم یافتہ زبان دے اندر کہندے نے انسان دا دل تے دماغ خدا دی ہیبت اور خدا دی بڑائی تو اینا کہ ڈر جائے کہ وہ دا جسم بھی ہے جڑا متاثر ہو جائے۔ یعنی خوف انسان دے دل اور دماغ دے اندر ہوئے رب دا، ڈر دل اور دماغ دے اندر اس طرح پی جائے کہ وہ دا اثر انسان دے جسم تے بھی ظاہر ہو جائے تو اس چیز میں پھر خشیت کیا جاتا ہے۔ اور اللہ پاک کہندا ہے کہ جدوں تسی نماز دے اوتے کھڑے ہوو تے تواڈے دل اور دماغ دے اندر میرا خوف، میرا ڈر، میری ہیبت، میرے اگے عاجزی اور میرے اگے دب جان دا اینا کا اثر ہوئے کہ تواڈا جسم ہے نا جڑا وہ دے اوتے بھی یہ اثر ظاہر ہونا چاہیے، تواڈا جسم نرم ہو جائے اور تواڈے جسم دے اندر کوئی ایسی حرکت نہ ہوئے کہ جہدے نال محسوس ہوئے کہ انہوں نماز دے اندر کچھ نہیں لگتا پیا۔ ایک شخص نماز پڑھدے ہاں اپنی داڑھی بنائی جانے چھیڑتا سی، وہ کدے سوچ چ پی گیا تو انج وہ کرتا رہا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کول بیٹھے دے سن، آپ نے کیونکہ لوگوں کو سمجھانا سی اس چیز میں، آپ نے فرمایا دیکھو یہ بندہ ہے جڑا نماز پڑھتا پیا، اگر یہ دل دے وچ خشیت ہوندی ہے، جس خشیت میں میں تمہارے سامنے بیان کر رہا ہوں، اگر اس شخص کے دل میں خشیت ہوتی تو یہ کبھی بھی اپنی داڑھی سے نہ کھیلتا۔ دل دے اندر اگر خوف ہوندا، اللہ کا ڈر لرز ہوندا، وہ اندر کوئی کمبنی انہوں چھڑی دی ہوندی، کوئی دبیا دا ہوندا ہو تو انہوں کھیڑا کس طرح آنیاں سن نماز دے اندر انسان سوچاں چ پی جائے، اپنے حساب کتاب کرے، گلاں دے جواب سوچتا رہے کہ میرا کہڑا گل ہوئی مینوں کی۔ نماز دے وچ بڑیاں سوچاں آندیاں نے جڑیاں انسان دی خشیت کو خراب کر دیندیاں۔ علماء کرام جڑے نے انہوں نے نماز دے اندر خشیت حاصل کرنے واسطے کچھ چیزاں دسیاں، مثلاً اپنے جسم دیاں انگلیاں چٹکھانا، داڑھی دے نال کھیڈنا، کوئی لوگ اپنے نک چ انگلاں کھیڈتے رہتے ہیں، کچھ لوگ اپنے کپڑے سمیٹتے رہتے ہیں، کوئی لوگ جڑے نے وہ سجدے اور رکوع جان لگیا اپنے سوچتے ہیں کہ میرے کپڑے میں کتے وٹ نہ پی جان، کلف لائی دی ہے، کچھ لوگ ہاتھ صحیح طرح زمین تے نہیں رکھ کے سجدے چ جاندے کہ مینوں بہتا ہی لفٹ جانا پائے گا اور بہتا ہی گول ہو جانا پائے گا۔ اسی طرح ہی سارے بعض علماء نے کہا کہ جب تسی نماز پڑھتے ہو تو اپنا دھیان ہے جڑا سجدے کی جگہ تے رکھو۔ دو انہاں دروس دے اندر آستہ آستہ فقہی جڑے معاملہ تو بھی آن گے، دو جڑے سارے امام نے، امام ابو حنیفہ تے امام شافعی، امام مالک سچ، وہ کہتے ہیں کہ جب خشیت حاصل کرنی ہے تو نماز دے وچ تسی اپنا دھیان جڑا سجدے کی جگہ تے رکھو۔ لیکن امام احمد بن حنبل اور شافعی کہتے ہیں کہ خشیت واسطے ضروری نہیں کہ تسی سجدے کے مقام تے ہی ہاتھ رکھو، نگاہ رکھو، بلکہ سامنے اپنے دیکھو، بالکل سامنے، پھر خشیت حاصل ہوئے گی۔ باہر لینا کہ ضرور ایک اختلاف ہے، کچھ لوگ باقی سجدے والی اسی تو دیکھتے رہنے ہیں، سجدے کی جگہ تے ہی اپنی توجہ مرکوز رکھتے ہیں، دائیں بائیں دیکھنا، سر تاں اٹھانا اور بار بار خارش کرنا، خرک ہونا، اس
ساریاں چیزاں خشیت دے منافی ہیں، اور نمازی نوں انہاں ساریاں چیزاں تو حتی الامکان ڈرنا چاہیے اور بچنا چاہیے تاکہ انہوں نے نماز دے اندر خشیت الہی حاصل ہو۔ خشیت دا سانوں یہ پتہ چل گیا کہ خوف، ڈر، لرزنا، ہیبت زدہ ہو جانا، چک جانا، دب جانا، یہ ساریاں چیزاں خشیت دے اندر آتی ہیں۔ اور سب تو بڑی بات ہے کہ دماغ اور دل دے اندر خدا دا خوف اس طرح پہ جانا کہ وہ دا اثر انسان کے جسم کو بھی ظاہر ہوئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک باری جسم دے اندر تیر لگ گیا، تو تیر دا گردا پھل تو وہ گان تو چلے جاتا، چنج ہوتی ہے پچھا لے آئیے پھر وہ اڑتا ہے، دو نکراں جو ہوئی وہ تیل آخری چونج سے لگی ہوئی، وہ نکلتا نہیں سی۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جڑی گل کی تھی خشیت کو سمجھنے واسطے انہوں نے کہا کہ جدوں میں نماز پڑھن کھڑا ہوا گا ادو تسی میرا تیر کھڑ لیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ واقعی جدوں نماز تے کھڑے ہوئے لوگوں نے وہ تیر کھڑ لیا، تو انہوں نے کوئی پتہ نہیں کہ میرا تیر ہے جڑا وہ نکل گیا میری لت دے وچ۔ تسی جانتے ہو کیوں نہیں پتہ چلیا حضرت علی؟ ایک تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ خدا دے خوف کے اینے کہ وہ حیبت سی کہ انہوں نے یہ نہیں سی معلوم ہوا کہ میرے جسم نال اس وقت کی ہوتا ہے۔ دوسرا جس طرح کہ تشریح دے اندر یہ بات آئی کہ دل و دماغ کا جڑا خوف ہے وہ جسم دے اتنے اثر پاتا ہے۔ جسم دے اتنے اثر یہ پیا کہ جسم ڈھیلا ہو گیا سی اور جسم جڑا ہے وہ بیرونی چیزاں تو بے نیاز ہو چکا تھا۔ کیسا پھر خوف حضرت علی نے اپنی نماز دے اندر آتا سی رب دے کرو کہ انہوں نے یہ نہیں سی پتہ چلتا کہ میرے جسم جو تیر کٹ دیا گیا۔ گزشتہ دنوں ایک پوسٹ آئی تھی فلسطین دے وچ ظلم و ستم ہو رہا تھے، اتنے ہسپتالوں کے نہ دوائیاں نہ کوئی ایڈے انتظامات نے، تو وہ ایک بچہ سی چھوٹا جہا کوئی 8-10 سال کا، وہ میں دیکھا ویڈیو کہ وہ جسم سے کوئی گولیاں دے چھرے وغیرہ کوئی چیز کٹی دی ہے تو ٹانکے لاتے سن پہ ڈاکٹر۔ تو بچے نے کہا کہ میں دوائی نہیں اگر بے ہوش کرنے والی یا سون کرنے والی تھے میں قرآن شریف پڑھتا رہا گا تو تسی میرے ٹانکے لا دے۔ تو وہ پھر تسی دیکھ لو ویڈیو، مینوں وہ خشیت کا پھر سمجھ آئی کہ یار انسان کے دل کے اندر جی قرآن و حدیث اور نماز کا خوف ہے جب پیدا ہو جاتا ہے تو پھر انسان جسم کے اتنے کوئی چوٹ بھی لگے نا اس دوران تو انہوں پتہ نہیں چلتا۔ تو بچے نے تلاوت کلام پاک شروع کر دیتی تو ڈاکٹر وہ جسم کے ٹانکے لاتے سن پہ، تو وہ نال تھوڑا جہا پیڑ ہوتی سی لیکن وہ پڑھی جاتا سی قرآن شریف۔ خشیت الہی جب انسان کے دل چ آ جاتی ہے نا تو پھر انہوں اپنے جسم کے اتنے لگنے والی چوٹ کا بھی کئی بار پتہ نہیں۔ اور جڑے لوگ خدا تو خوف حاصل کر کے نماز پڑھتے سن سارے صحابہ کرام اولیاء اللہ دیا نمازاں کسی وقت میں تمہیں دساں گا کہ اولیاء کیویں دیا نمازاں پڑھتے سن کہ نماز پڑھ رہے نا گھر کے اندر اگ لگ گئی، دوڑ بھج پی گئی دی سی تے کوئی سامان باہر کھڑتا پیا کوئی کچھ، تے یہ جڑا نماز دے اندر اللہ کا بندہ کھڑا سی یہ قطن پتہ نہیں، سلام پھیرن تو بعد یہ پتہ چلیا کہ میرے گھر اگ لگی گئی، سارے جی والے سامان باہر ترو لیا تے بڑی اتوں تک انسان نماز دے اندر جدوں ڈر کے خوف نال کھڑا ہو جائے گا توجہ دے نال تے پھر اللہ تعالیٰ کہندا ہے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون۔ لوگو نماز دے اندر تو وہی مومن فلاح حاصل کرے گا جڑا اپنی نماز دے اندر خشیت اور میرا خوف اختیار کر لے گا۔ تے اس خوف اور خشیت میں جدوں نماز نہیں دیے تے اپنے دل دے اندر لے آنے کی کوشش کریے پھر انشاءاللہ ساری نماز جڑی قبول ہوگی۔ کہ اج دی گفتگو دے اندر سانوں پتہ چلیا کہ اسی اپنی نماز کی جڑی محنت ہون کرنی ہے اس محنت دے وچ ہن اج یہ چیز آئے گی کہ اسی اپنے دل دے اندر جدوں نماز نیتنی ہے تو خدا دا خوف، وہ دا ڈر، وہ دی حیبت، وہ دی بڑائی، اپنی کمزوری عاجزی لے کے آنی ہے۔ اتوں تک ساری نماز پہنچ جائے کسی وقت کہ سارے آلے دوالے کی ہوندا پیا ہے سانوں پتہ ہی نہ چلے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسول الکریم اللہم انت السلام و منک السلام تبارک ربنا وتعالیٰ یا ذا الجلال والاکرام۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب۔
अस्सलामुअलैकुम। और सब भाई खैरियत से हैं? माशाल्लाह ही माशाल्लाह, मेरी दिल से दुआ है कि सब भाई खैर खैरियत से हों। माशाल्लाह ही बाद जमात नमाज पढ़ के हूँ जिन्ना चिर साड़ी मस्जिद च पक्खे नहीं चलते, मसलन सर्दी तुर जाती है, गर्मी नहीं आती, उन्ना चिर माशाल्लाह अल्हम्दुलिल्लाह सुबह फजर नमाज तो बाद बयान होया करेगा। बयान कादा हुंदा है? नमाज दे बारे च हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां गल्लां शल्लां दसदे ने कि हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम किस तरह हन, की करदे हन, सहाबा कराम केड़ियां केड़ियां गल्लां दसदे सन। माशाल्लाह जी, इंशाल्लाह रोज़ मस्जिद च बयान होया करेगा ते असीं भी इंशाल्लाह नमाज पढ़ांगे, बयान सुनांगे, तुहानूं भी सुनावांगे। ते हुण बहरहाल बयान सुन के नमाज पढ़ के ते असीं हुण सैर कर लगे, थोड़ी सैर करने सुबह सुबह। भाई साढ़ा एक सैर कर आया नमाज पढ़ के ते असीं माशाल्लाह हुण चले सैर कर। वालेकुम सलाम। माशाल्लाह जी माशाल्लाह, साड़ियां बकरियां दा छटाला जेह्ड़ा ना त्यार होई जंदा पिया। माशाल्लाह जी माशाल्लाह, शुक्र अल्लाह दा, मुसलमान भी हाँ, नमाज पढ़ने दी भी अल्हम्दुलिल्लाह जाच है। शुक्र है रब्बे मालक दा कि उन्नै सानू मुसलमानां दे घर पैदा कीते दा और हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा गुलाम बनाए दा। शुक्र है, इन्ना ही बड़ा है, और की लैना दुनिया तो। धुंद हूँ रोज़ ही पैनी करनी है जी। घट है, चलो है सही है धुंद, पर हाँ जी। हूँ सुबह सुबह ठंड लगती है, मोटे कपड़े पाए हैं थोड़े जे, पर एहदे च भी ठंड लगती है। हत्थ भी ठंडे हो गए ने, सुबह सुबह सैर करते हैं। चलो माशाल्लाह जी, पानी हाली भी बारिश दा है खड्डियां च। शुक्र है मालक दा, जिन्ने च भी रखेआ राजी रखेआ। लो माशाल्लाह जी, डुंबर तक सैर करने हैं ते मुंजी बड्ढ ली दी भाई होरां ने। चलो ठीक हो गया। तितर बोलता पाया जी।
सुबह सुबह जिक्र करते पे ने अल्लाह दा। सुबहान अल्लाह तेरी कुदरत, सुबहान अल्लाह तेरी कुदरत। लो जी डुंबर के करीब पुज गए हैं। देखो इत्थे भड़ोला फिरिया ही, पर इत्थे पानी खलोते दा भड़ोला बड़ी मुश्किल फिरिया, क्योंकि पैलियां जड़ियां ने मुंजी आह्लियां वो उतर गेदियां ने। उतरने का मतलब है कि पानी लग लग के ना सेमा हो गेदियां पैलियां च। जड़ियां थोड़ियां नींदियां ने उन्हें, जड़ियां थोड़ियां उच्चियां ने उन्हां च कम्म ठीक ही है। डुंबर साढ़ा थोड़ा जिहा घट्ट होए दा ही, फिर जेह्ड़ा परसों चौथ बद्दल पेआ ओह्दी वजह नाल फिर जेह्ड़ा ना डुंबर उप्पर हो गया। ओहो पानी कोल ते आके बहुती ठंड हो गई है भाई। चलो खैर माशाअल्लाह जी माशाअल्लाह, कैसी धुंध उठदी पई है डुंबर दे विचों। लो जी इत्थे आके साड़ी सैर मुकम्मल हो गई है ते हुण माशाअल्लाह असीं चले आं वापसी। लो जी माशाअल्लाह सानू इजाज़त दो, इंशाअल्लाह कल फिर हाज़र होवांगे नए व्लॉग नाल। अल्लाह हाफिज़, अस्सलामु अलैकुम।